دنیا دی سب توں وڈی فوجی طاقت، جیہدے کولے جدید ترین جنگی طیارے نیں، جیہدے کولے اربوں ڈالرز دے میزائل نیں، دنیا دا جدید ترین دفاعی نظام اے، لیکن بڑے افسوس دے نال اج آپدی ہی دفاعی کمپنیاں نوں ایہہ چیز کہندا پیا اے کہ ہتھیار بناؤ، تیز رفتار ہتھیار بناؤ اور چھیتی چھیتی بناؤ کہ جنگ دے دوران ختم ہون والے ذخائر کتے بالکل ختم نہ ہو جان، ایہناں نوں دوبارہ بھریا جا سکے۔ جیہڑا امریکہ کہندا سی کہ میں چودھری آں، چودھراہٹ کر دتی پھڑ کے اوہناں نے۔ امریکی دفاعی کمپنیاں نوں صرف اور صرف 21 دن the time دتا گیا اے۔ کی ایران نے واقعی امریکی فوجی طاقت نوں بے بس کر دتا اے؟ کی امریکی میزائلاں دے ذخائر خطرناک حد تک بالکل ڈگ چکے نیں، یا فیر ایران نے امریکہ نوں اک ایسی جنگ دے وچ الجھا دتا اے جتھے ہر حملہ روکن دی جیہڑی قیمت اے نا، اوہ خود امریکہ نوں بہت بھاری پیندی پئی اے؟ امریکہ اور ایران دے درمیان جاری جیہڑی لمی جنگ اے نا، ایہنے امریکی میزائل اور گولہ بارود دے ذخائر، اوہناں دے اتے واہوا کوئی ڈاہڈا دباؤ پا دتا اے۔ امریکہ نے اس دوران صرف چند میزائل فائر نہیں کیتے، بلکہ جدید ترین اور انتہائی مہنگے ہتھیار وڈی تعداد دے وچ استعمال کیتے۔ ایران دے کول اک ایسی صلاحیت موجود اے جیہنے امریکہ نوں پھرتلو پایا ہویا، اوہ ہیگی اے میزائلز دی اور ڈرونز دی۔ کی امریکہ اینے لمے عرصے تک ایسی رفتار نال ایہہ جیہڑے ایران ولوں حملے ہوندے نیں، ایہناں نوں روکن واسطے جیہڑے انٹرسیپٹرز نیں، اوہ تیار کیتے اوہنے، اوہدے کولے اوہ ذخیرہ موجود اے؟ تاں میرے خیال چ ایہدا جواب میرے کول تاں نہ ہی چی اے۔ جس ایران نوں اوہ جھکانا چاہندا سی، اوسے ایران نے ایہنوں ایہدیاں ہتھیاراں دیاں فیکٹریاں دے وچ بھیج دتا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ جناب والا، مشرق وسطیٰ جیہڑی اگ اے نا، اوہ مسلسل لگی ہوئی اے، ٹھنڈی ہون دا ناں نہیں لیندی پئی۔ لیکن رائٹ now کی چلدا پیا اوتھے، تازہ ترین کی ڈویلپمنٹ اے، اوہدے بعد چ اج دا ولاگ کردے آں، ولاگ کردے آں شروع۔ جناب والا، ایران نے امریکہ نوں میدان جنگ دے وچوں کڈھ کے تے اوہدیاں فیکٹریاں تک پہنچا دتا اے۔ دنیا دی سب توں وڈی فوجی طاقت، جیہدے کولے جدید ترین جنگی طیارے نیں، جیہدے کولے اربوں ڈالرز دے میزائل نیں، دنیا دا جدید ترین دفاعی نظام اے، لیکن بڑے افسوس دے نال اج آپدی ہی دفاعی کمپنیاں نوں ایہہ چیز کہندا پیا اے کہ ہتھیار بناؤ، تیز رفتار ہتھیار بناؤ اور چھیتی چھیتی بناؤ کہ جنگ دے دوران ختم ہون والے ذخائر کتے بالکل ختم نہ ہو جان، ایہناں نوں دوبارہ بھریا جا سکے۔ ایہہ چلدا پیا امریکہ دے وچ۔ حیران تاں تسی ہو گئے ہوں گے کہ جیہڑا امریکہ کہندا سی کہ میں چودھری آں، چودھراہٹ کر دتی پھڑ کے اوہناں نے۔ امریکی دفاعی کمپنیاں نوں صرف اور صرف 21 دن the time دتا گیا اے۔ سوال ایہہ اے کہ آخر کیوں، کی ہو گیا اے؟ امریکہ نوں آپدی دفاعی حیثیت نوں ہنگامی بنیاداں دے اتے اینا تیز کرنا پے رہیا اے۔ کی ایران نے واقعی امریکی فوجی طاقت نوں بے بس کر دتا اے؟ کی امریکی میزائلاں دے ذخائر خطرناک حد تک بالکل ڈگ چکے نیں، گھٹ ہو گئے نیں؟ یا فیر ایران نے امریکہ نوں اک ایسی جنگ دے وچ الجھا دتا اے جتھے ہر حملہ روکن دی جیہڑی قیمت اے نا، اوہ خود امریکہ نوں بہت بھاری پیندی پئی اے؟ تہانوں پتہ، جیہڑے ایران دے جیہڑے ڈرونز سی، امریکہ اوہناں دیاں کاپیاں بناؤندا سی۔ امریکہ اور ایران دے درمیان جاری جیہڑی لمی جنگ اے نا، ایہنے امریکی میزائل اور گولہ بارود دے ذخائر، اوہناں دے اتے واہوا کوئی ڈاہڈا دباؤ پا دتا اے۔ امریکہ نے اس دوران صرف چند میزائل فائر نہیں کیتے، بلکہ جدید ترین اور انتہائی مہنگے ہتھیار وڈی تعداد دے وچ استعمال کیتے۔ یعنی ایران دا اک کم بجٹ ڈرون آندا سی تے اوہنوں انٹرسیپٹر جیہڑے ہوندے سی، اوہ کافی مہنگے ہوندے سی، جیویں کہ اوہ ٹوماہاک کروز میزائل اے اور اک ایہناں دا اک پیٹرائٹ انٹرسیپٹرز ہیگے نیں، تھاڈ میزائل ہیگا اے اور دیگر ہور جیہڑا سسٹم ایہناں دا استعمال ہوندا، اوہ کافی ایہناں نوں مہنگا پیندا اے، جیہڑا امریکن استعمال کردے نیں۔ لیکن ایتھے ایہہ گل نہیں ہیگی کہ بھئی امریکہ دا سارا کجھ ختم ہو گیا اے یا ایران نے ملیا میٹ کرتا اے۔ ایتھے دلچسپ حصہ ایران دا ایہہ اے کہ ایران نے امریکہ دے مقابلے دے وچ آپدی جیہڑی ہوندا نا روایتی فوجی طاقت اے، اوہنے آکھیا بھئی اوہدے اتے انحصار نہیں کیتا۔ ایران جاندا اے کہ اوہ امریکہ دے برابر نہ تاں بحری بیڑے رکھدا اے، نہ تاں فضائی یا عالمی سطح دے اتے کوئی فوجی انفراسٹرکچر رکھدا اے، نہیں ہیگا نا۔ لیکن ایران دے کول اک ایسی صلاحیت موجود اے جیہنے امریکہ نوں پھرتلو پایا ہویا اے۔ یعنی ایران دے کول اک ایسی طاقت موجود اے جیہنے امریکہ نوں مسلسل پریشان کیتا ہویا۔ کیہڑی؟ اوہ ہیگی آ میزائلز دی اور ڈرونز دی۔ اور ایہی ایران دا اصل کھیڈ ہے۔ ایران نے اس طرح دے حملیاں دی صلاحیت پیدا کیتی ہے، جنہاں نوں روکن واسطے امریکہ نوں آپدے ایہی جیہڑا تھاڈ سسٹم ہے، ایہدا میزائل ہیگے نیں ایہدے کولے، انتہائی مہنگے ایئر ڈیفنس سسٹمز ہیگے نیں، اوہناں دا استعمال کرنا پیندا ہے۔ یعنی ایران دے ولوں اک میزائل یا ڈرون آندا ہے، امریکہ ایہنوں روکن واسطے اک مہنگا انٹرسیپٹر فائر کردا ہے، حملہ رک جاندا ہے۔ لیکن ایہدے نال نال جیہڑا امریکی ذخیرہ ہے، اوہدا قیمتی جیہڑا خزانہ ہے، جیہڑا قیمتی ہتھیار ہے، اوہ نکل جاندا ہے۔ اک حملہ رک گیا، امریکہ نے کامیابی حاصل کر لئی۔ لیکن اگر ایہی صورتحال تسی ایہہ دیکھو کہ اک واری نہیں، دو واری نہیں، بلکہ سینکڑوں واری ہووے، تاں کی بنوگا؟ فیر میں ایداں کہواں گی کہ فیر ایہہ مسئلہ صرف اور صرف جنگ دا نہیں رہندا، مسئلہ ذخائر دا بن جاندا ہے کہ میرے کول پچھے ذخیرہ کنا پیا ہے، کنا نہیں پیا، کہ میں اگے بھار چک سکدا یا نہیں چک سکدا۔ اور ایہی اوہ دباؤ ہے جیہنے ایران نے جیہڑا نا اوہ ایران نے امریکہ دے اتے منتقل کیتا ہویا۔ جیویں کہ تھاڈ ہو گیا، پیٹرائٹ نظام ہو گیا، امریکہ دے کولے انتہائی اہم سی ایہہ نا، ایہہ کوئی عام میزائل تاں نہیں ہیگے ایہہ، بلکہ جدید ترین دفاعی ہتھیار نیں، جنہاں نوں تیار کرن واسطے بڑی بڑی جیہڑی پیچیدہ ٹیکنالوجی ہے، اور مصنوعی خام مال جیہڑا ہے، تربیت یافتہ افرادی قوت جیہڑی ہے، اور وڈی صنعتی صلاحیت جیہڑی ہے، اوہ چاہیدی ہوندی ہے۔ اینا کچھ اک سسٹم دے پچھے تسی لاؤ تاں اوہ تہاڈا ہی ٹھپ ہو جاوے تاں کی بنے گا؟ اوہناں دا کم صرف دشمن نوں نقصان پہنچانا نہیں ہے، بلکہ دشمن دے میزائلاں نوں جیہڑا نا اوہ راستے دے وچ روکنا وی ہیگا۔ یعنی اگر ایران جیہڑا ہے اوہ میزائل فائر کردا ہے تاں امریکہ نوں آپدی جیہڑی حفاظت واسطے جیہڑا ایہناں پیٹرائٹ ہے یا فیر تھاڈ ہے، اوہ استعمال کرنا پیندا ہے۔ ایداں ہی ہے نا فیر، اوہ فیر استعمال کردا وی ہے۔ ایتھے ایران دی حکمت عملی امریکہ واسطے اک مشکل جیہا سوال بن گئی ہے۔ امریکہ لبھنا چاہندا اس سوال دا جواب، لیکن نہیں ملدا پیا۔ کی امریکہ جیہڑا ہے اوہ آن والے جیہڑے حملے ہے اوہ روک سکدا ہے؟ تے اگر تسی میرے کولوں پچھو کہ امریکہ وی اگر ایران حملہ کر دیوے تے روک لوے گا، ہاں، اوہ حملے روک سکدا ہے، ایہدے چ کوئی شک نہیں ہے۔ ایہہ نہیں کہہ سکدے تسی کہ بھئی بالکل ہی ملیامیٹ ہو گیا امریکہ۔ دوسرا سوال زیادہ خطرناک ہے۔ دوسرا سوال جناب والا ایہہ ہے کہ کی امریکہ اینے لمے عرصے تک ایسی رفتار نال ایہہ جیہڑے ایران ولوں حملے ہوندے نیں، ایہناں نوں روکن واسطے جیہڑے انٹرسیپٹرز نیں، اوہ تیار کیتے آ اوہنے؟ اوہدے کولے اوہ ذخیرہ موجود ہے؟ تاں میرے خیال چ ایہدا جواب میرے کول تاں نہ ہی چ ہے۔ تے جناب والا، اصل مسئلہ ہی اس سوال دا ہے۔ ایہی اوہ مقام ہے جتھے ایران نے امریکہ نوں اک ایسی جنگ دے وچ جیہڑا نا اوہ پا دتا ہے، اک ایسی جنگی حقیقت دا سامنا کرا دتا ہے اوہنوں کہ واشنگٹن ہن نظر انداز وی اس چیز نوں نہیں کر سکدا۔ واشنگٹن نوں سمجھ نہیں آندی پئی کہ یار، کوئی بندہ سانوں وی پڑھنے پا سکدا سی، اوہ وی ایران، جنہوں میں کچھ سمجھدا ہی نہیں سی۔ دفاعی جیہڑے تجزیہ نگار نیں، اوہناں نے ایہہ چیز کہی ہے کہ جنگ دے دوران پیٹرائٹ اور تھاڈ ورگے انٹرسیپٹر دے جیہڑے ذخائر نیں، اوہناں دے اتے نمایاں دباؤ آیا ہے اور اوہ گھٹ ہوئے نیں۔ اگر آپاں اعداد و شمار ول جیہڑی دیکھیے تے مختلف اندازے سامنے آندے، کیونکہ حقیقی چیز تاں سامنے نہیں نا آندی کہ امریکہ کہوے کہ جی ہمارا سب کچھ ختم ہو گیا۔ لیکن مجموعی جیہڑی تصویر ہے اوہ ایہی کہندی ہے کہ جدید امریکی دفاعی ہتھیاراں دی جیہڑی کھپت ہے، اوہ دوبارہ تیار کرن واسطے جیہڑا رفتار تیز کر دتی ہے۔ اور ایہہ زیادہ وڈا مسئلہ بندا جا رہیا امریکہ واسطے۔ اور ایہہ گل جیہڑی اوہ باہر وی آئی پئی ہے کہ امریکہ کولے ہن ہتھیاراں دا ذخیرہ ختم ہوندا پیا۔ بہرحال، امریکہ نے آپ وی اس مسئلے دا جواب جیہڑا ہے نا، اوہ لبھنا شروع کر دتا ہے۔ پینٹاگون نے، میں اک ولاگ پہلے وی کیتا سی، پینٹاگون نے دفاعی کمپنیاں نوں ایہہ چیز آکھیا ہے کہ آپدی پیداواری جیہڑی صلاحیت ہے، اوہ فوری طور دے اتے ڈبل ٹرپل کر دیو اور اوہدا منصوبہ پیش کرو۔ روایتی رفتار، روایتی فیکٹریاں اور سالاں دے اتے محیط پیداواری منصوبے جیہڑے نا اوہ ہن کافی نہیں ہیگے، اس رفتار نوں مزید تیز کرنا پئے گا۔ یعنی ایہہ تیاری ایہہ وی دسدی پئی ہے کہ شاید آؤن والے دناں دے وچ کی دوبارہ کوئی تصادم ہو سکدا ہے۔ اک پاسے مسلم ملکاں دا اتحاد بندا پیا ہے، دوسرے پاسے امریکہ وی اپنے ہتھیار بناندا پیا ہے اور مشرق وسطیٰ دے وچ پہلے وی جنگ لگی ہوئی ہے۔ ایہہ صورتحال کی کرے گی اگے، سمجھوں باہر ہے۔ امریکہ کہندا ہے کہ جی ہتھیار بناؤ، چھیتی بناؤ۔ ایہہ تاں فیر ایہی چیز ہے نا کہ بھئی شاید دوبارہ کوئی وڈا حملہ ہو سکدا ہے ایران دے اتے۔ بہرحال، امریکہ نے ایہہ وی آکھیا کہ بھئی اینا ہتھیار بناؤ کہ اگر جنگ لگے تاں جنگ لگن توں پہلے پہلے ایہہ ذخیرہ دگنا ہویا ہووے تاکہ کوئی وی چیز دی کمی نہ ہووے۔ اور 21 دن دی ڈیڈ لائن جیہڑی ہے، اوہ وی چیز نوں ظاہر کردی ہے کہ شاید 21 دناں دے وچ وچ کچھ وی ہو سکدا ہے۔ اور ایہہ حکم کوئی دفتری حکم نہیں ہیگا، ایہہ اس گل دا اشارہ ہے کہ واشنگٹن دفاعی پیداوار نوں اک فوری طور دے اتے قومی ترجیح دے طور دے اتے دیکھدا پیا۔ یعنی امریکہ اپنی حفاظت دا بندوبست کردا پیا۔ جس ایران نوں اوہ جھکانا چاہندا سی، اسی ایران نے ایہنوں ایہدیاں ہتھیاراں دیاں فیکٹریاں دے وچ بھیج دتا ہے۔ جنہاں ہتھیاراں دے کر کے ایہہ ایران نوں پتھراں دے دور دے وچ لجانا چاہندا سی نا، اج ایران ایہنوں فیکٹری دے دور دے وچ لے گیا کہ جا اپنی فیکٹری دے وچ فکس ہو تے ہتھیار بنا اور آ جا۔ فیر ایران نے امریکہ نوں ایہدی روایتی طاقت دے میدان دے وچ چیلنج نہیں کیتا۔ ایران نے ایہہ وی نہیں آکھیا کہ جی میں امریکہ توں بہت وڈا بننا چاہنا واں۔ ایران نے ایہہ آکھیا کہ بھاویں توں جنا مرضی طاقتور ہے، لیکن حوصلہ تیرے کول نہیں ہیگا۔ حوصلہ صرف اور صرف ایرانیاں دے کولے ہے۔ تے اسی ہجے وی تیار ہاں، اسی اٹ دا جواب پتھر نال دین واسطے تیار ہاں، چاہے اوہ جنیاں مرضی اپنا ہتھیار بنا لوے، جنا مرضی اوہ جیہڑا ذخیرہ ہے اوہ دوبارہ بنوا لوے، لیکن فیر وی مقابلہ کرن واسطے تیار ہاں۔ ایران نے کھیڈ ہی بدل دتا ہے۔ میزائلز ہو گئے، ڈرونز ہو گئے اور مسلسل دباؤ دی حکمت عملی نے امریکہ نوں گوڈیاں دے بھار آن تے مجبور کر دتا۔ بہرحال، ایران نے امریکہ نوں اس مقام دے اتے جیہڑا نا اوہ پہنچان دی کوشش کیتی ہے، جتھے امریکہ نوں آپدی طاقت دا بہت وڈا حصہ حملہ کرن دی بجائے جیہڑا نا اوہ دفاع دے اتے خرچ کرنا پوے۔ اس مقام دے اتے اج امریکہ کھڑا ہے اور دفاع دی قیمت جیہڑی ہے نا، اوہ امریکہ نوں بہت بھاری پیندی پئی ہے۔ بہرحال، اج دا ایہہ وی لاگ آپاں کردے ہاں ختم ایتھے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔